الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت سیدنا و مولانا و ملجانا و معوانا محمد رسول
صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرنے کے بعد یہی مسجد، یہی کعبہ، یہی گلزار جنت ہے، چلے آؤ مسلمانوں یہی تخت محمد ہے۔ خطبہ جمعہ شروع ہو گیا ہے۔ تمام احباب کی خدمت اندر گزارش ہے، مسجد اندر اول وقت وچ اور اگلیاں صفاں دے وچ آ کے بیٹھنا بہت بڑی سعادت مندی اور بہت بڑا اجر و ثواب ہے۔ دوسرے نمبر تے خطبہ جمعہ اتلے سپیکراں تو بغیر ہوئے گا، تھلڑے سپیکر جڑے نے اندر والے وہ چلتے نے پہ، تو تمام محلے دار دور والے نزدیک والے اور میزبان اور سارے مہمان مسجد اندر آ کے اگلیاں صفاں وچ بیٹھنے دا ثواب حاصل کرو۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک وچ اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب نبی پاک صاحب الاولاق احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اہل بیت پاک آپ دے گھر والیاں دی عظمت، شان، مقام، رتبہ اور مرتبہ، طہارت و پاکیزگی بیان فرمائی ہے۔ قرآن و حدیث کے مطابق ساڈا خدا، خدا دی ذات ہر عیب تو پاک ہے، ہر عیب تو اللہ تعالیٰ پاک ہے۔ اسی طرح او دے پیارے 1,00,000 کئی ہزار نبی، رسول، پیغمبر بھی ہر عیب تو تے ہر خامی تو، ہر کمی تو اور ہر نقص تو پاک نے۔ اور اللہ تعالیٰ دے پیارے حبیب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والے اہل بیت، آپ دی ازواج مطہرات اور آپ دیاں بیٹیاں، آپ دے بیٹے، آپ دی آل، آپ دی اولاد اور آپ دے اصحاب بھی ہر عیب تو، ہر نجاست تو، ہر گندگی تو اور ہر خامی تو، ہر کمی تو پاک نے۔ قرآن پاک وچ اللہ تبارک و تعالیٰ دی ذات با برکات نے ارشاد فرمایا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ بے شک اللہ تعالیٰ نے ارادہ کر لیا ہے، اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام، تواڈے گھر والیاں نوں ہر نجاست تو، ہر گندگی تو اور ہر ناپاکی تو، ہر پلیدی تو پاک کیتا جائے
اور ہر نپاکی نو ہر گندگی نو تواڈے گھر والیاں تو دور کر دیتا جائے۔ اہل بیت پاک نے یعنی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نو اللہ تعالیٰ نے ہر خامی تو، ہر کمی تو، ہر پلیدی تو، ہر نپاکی تو پاک، مبرہ اور منزہ فرما چھڑیا ہے۔ اہل بیت پاک پاک نے کیونکہ وہ پاک نبی دی اہل بیت پاک نے، اور جنہیں پاک کیتا ہے وہ خود پاک ہے۔ ان اللہ علی کل شیء قدیر، اللہ تعالیٰ ہر چیز دے اوتے قادر ہے۔ خدا تعالیٰ دی ذات پاک ہے، کسے گناہ نو اور کسے غلطی نو، کسے کم علمی نو اور کسے خامی نو اللہ تعالیٰ دی ذات وال منسوب نہیں کیتا جا سکتا۔ قرآن پاک وچ متعدد مقامات ہوتے لفظ سبحان اللہ آیا ہے، جدا معنی ہے اللہ پاک ہے۔ سبحان اللہ اما یشرکون، سبحان الذی اسری بعبدہ، سبحان الملک القدوس، وہ ذات پاک ہے۔ کسے خامی نو اور کسے کمی نو، کسے گناہ نو، کسے غلطی نو اللہ تعالیٰ وال منسوب نہیں کیتا جا سکتا۔ حتیٰ کہ خدا تعالیٰ بیٹھن تو پاک ہے، خدا اٹھن تو پاک ہے، خدا چلن تو پاک ہے، خدا پھرن تو پاک ہے، خدا آن تو پاک ہے، خدا جان تو پاک ہے، خدا کھان تو پاک ہے، خدا پین تو پاک ہے، خدا بیوی تو پاک ہے، خدا بچیاں تو پاک ہے، خدا ماں تو پاک ہے، خدا باپ تو پاک ہے۔ ان سارے رشتے ناتیاں تو، کھان تو، پین تو، بیٹھن تو، اٹھن تو، چلن تو، پھرن تو، آن جان جاگن تو، سون تو اللہ تبارک و تعالی پاک ہے۔ ہر وقت ہر جگہ دے ہوتے موجود ہے، اور سب کچھ خدا تعالی دیکھدا وے پیا، پوری کائنات دے اندر، مقام وچ لا مقام وچ، عرش تے فرش تے، زمین تے آسمان تے، مشرق دے اندر، مغرب دے اندر، شمال دے اندر، جنوب دے اندر، پوری کائنات وچ اللہ تعالی ہر وقت موجود ہے، اور ہر تھان دے اوتے اللہ تعالی موجود ہے۔ اس پاک خدا نے اپنے پاک کلام دے وچ اے فرما دیتا ہے، اے میرے پاک نبی، میں تواڈے اہل بیت نو ہی پاک فرما چھڈیا۔ پاک خدا نے پاک کلام دے وچ پاک نبی دے پاک اہل بیت نو پاک فرما دیتا۔ آل نبی نو بھی پاک فرما چھڈیا، اولاد علی نو بھی پاک فرما چھڈیا۔ اہل بیت پاک وچ کیڑے کیڑے افراد موجود نے؟ دیکھنا ہے کہ پاک تے سارے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والے سارے ہی پاک نے۔ دیکھنا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دے گھرانے دے اندر، حضور علیہ الصلوۃ والسلام دے اہل بیت پاک دے وچ کیڑے کیڑے افراد موجود نے؟ قرآن پاک دے مطابق اور حدیث پاک دے مطابق نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں اہل بیت پاک وچ شامل نے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے داماد اہل بیت پاک وچ شامل نے۔ حضور علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں اہل بیت پاک وچ شامل نے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں نواسیاں اہل بیت پاک وچ شامل نے۔
حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نواسے اہل بیت پاک وچ شامل نے. حدیث پاک جڑا آندا ہے کہ جس وقت میت نو دفن کر لو سجے پاسے سورت بقرہ دیاں ابتدائی 5 آیاتاں تے پونڈا والے پاسے آخری رکوع وہ تے بھاویں سارا قرآن پاک ختم کرایا جا سکے وہ تے پھر کوئی فردی کلاس ہی دیکھنی پڑے گی. ہاں وہ بعد حساب کتاب لا لیں گے. حضور علیہ الصلوۃ والسلام دے نواسے اہل بیت پاک وچ شامل نے. حضور علیہ الصلوۃ والسلام دی اولاد اہل بیت پاک وچ شامل ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سارا کلبہ آل نبی اولاد علی خواہ انہاں دا تعلق حسنی سیدہ دے نال ہے یا حسینی سجدہ دے نال ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ میرے اہل بیت نے تے اہل بیت پاک نو میں پاک کر دیتا وے. کچھ لوکاں دا ڈاؤٹ نکل جاوے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں امہات المومنین اے اہل بیت پاک وچ نہیں. حالانکہ بندہ جس وقت شادی کردا ہے او دی دلہن او دے گھر وچ آندی ہے او دے وچوں بچے پیدا ہوندے نے. باہر بندہ جاندا آندا وے گلیاں بازاراں موڑاں چوکاں دے اوتے او دے یار بلی سجن ساتھی ملدے نے. السلام علیکم. وعلیکم السلام. ہاں وے سنا کی حال ہے؟ اللہ دا شکر ہے, بہت اللہ تعالیٰ دا احسان ہے, اللہ پاک مہربانی فرمائے, خدا تعالیٰ دا بہت ہی شکر ہے. اچھا ٹھیک ہے, سنا تیرے گھر والوں کا کی حال ہے؟ بس اللہ تعالیٰ کا کرم ہے, اللہ تعالیٰ کا احسان ہے. انہیں جدو پوچھے ہے سنا تیرے گھر والوں کا کی حال ہے, تے گھر والوں دے وچ او دے بچے بعد وچ شامل نے, او دیاں بچیاں بعد وچ شامل نے, او دے گھر والوں دے وچ سب تو پہلے او دی بیوی شامل ہوندی ہے. اگر بندہ بیوی نو باہر کر دے تے باقی کی رہ گیا؟ جدی جس فرد کی وجہ تو او دے سارے گھر دے افراد پیدا ہوئے ہیں, اگر اس فرد نو ہی گھر والے وچوں باہر کر دیتا جاوے تے باقی اہل بیت کی رہ گیا؟ سارے دھیاں پتر گھر والوں وچ شامل ہوندے نے, لیکن بیوی جڑی ہے وہ سب تو پہلے گھر والوں وچ شامل ہوندی ہے. بیوی اہل بیت وچ شامل ہے. معلوم ہویا اللہ تبارک و تعالیٰ کی ذات بابرکات نے فرمایا اے میرے پیارے نبی, اے میرے پیارے رسول, اے والضحیٰ دے شیرے والے, اے واللیل دی زلفاں والے, اے میرے سونے لاڈلیا محبوبہ, میں تیرے نواسیاں نو بھی پاک کر دیتا وے, تیریاں دھیاں نو بھی پاک کر دیتا ہے, تیریاں پتراں نو بھی پاک کر دیتا ہے, تیرے جوائیاں نو بھی پاک کر دیتا وے, میں تیری اولاد نو بھی پاک کر دیتا وے, تے میں تیریاں بیویاں نو بھی پاک کر دیتا وے. تیریاں بیویاں نو پاک کر دیتا ہے. خدا تعالیٰ نے تیریاں بیویاں تو نجاست دور فرما دیتی ہے. بیویاں کیڑیاں کیڑیاں نے جنہاں نو اللہ تبارک و تعالیٰ نے امہات المومنین دا لقب عطا فرمایا. امہات المومنین مانا وے مومنا دیاں ماواں, مومنا دیاں ماواں قرآن پاک دی نص تو ثابت ہے, قرآن پاک دی آیت مبارکہ تو ثابت ہے. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم. اللہ تعالیٰ دے پیارے نبی مومنا دے اینے قریب نے کہ انہاں دیاں جاناں تو بھی زیادہ قریب نے. اللہ تعالیٰ دا نبی مومنا دیاں جاناں تو بھی زیادہ انہاں دے قریب ہے.
وازواجہ امہاتہم تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگدیاں نے جنہاں نو اللہ تعالیٰ نے لقب عطا فرمایا امہات المومنین. اور دوسرے مقام دے اللہ تعالیٰ نے فرمایا یا نساء النبی یا نساء النبی لستن کاحد من النساء. اے میرے نبی دیو بیویو تہاڈا مقام سارے جگ دیاں سارے جہان دیاں عورتاں نالوں افضل تے اعلی عرفہ تے بالا مقام. کیوں؟ اس واسطے کہ تسی مومنہ دیاں ماواں ہو. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا سب تو پہلے کلمہ پڑھنے والے حضرت ابوبکر صدیق مرداں دے وچوں، عورتاں وچوں حضرت خدیجہ اور بچیاں وچوں حضرت علی، غلاماں وچوں حضرت زید. جناب حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والے صحابہ کرام تو لے کے تابعین تک، تابعین تو لے کے تبع تابعین تک، تبع تابعین تو لے کے ائمہ دین تک، ائمہ دین تو لے کے بزرگان دین، اولیاء کاملین، عامت المسلمین، بلکہ قیامت تک آن والے مسلمان مرد تے مسلمان عورتاں 1400 سال تو لے کے ہون تک تے ہون تو لے کے قیامت تک جننے بھی مسلمان دنیا تو تے آئے سن یا آئے نے یا قیامت تک آن گے، انہاں سارے مسلمان تے مومنہ دیاں ماواں کون نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں. حضور علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں ازواج مطہرات کون؟ سارے مومنہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، سارے مومنہ دی ماں حضرت جویریہ رضی اللہ تعالی عنہا، سارے مومنہ دی ماں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا، سارے مومنہ دی ماں حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، سارے مومنہ دی ماں حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا، سارے مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، سارے مومنہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ، سارے مومنہ دی ماں جنہاں دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے نکاح فرمایا سی. سب تو پہلے حضور دے نکاح وچ آن والی خاتون طیبہ طاہرہ حضرت خدیجہ الکبریٰ جدے وچوں اللہ تعالی نے حضور علیہ الصلوۃ والسلام نو بیٹی جناب فاطمہ تو زہرا عطا فرمائی، جنہاں دے وچوں اللہ تعالی نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو بیٹی حضرت ام کلثوم عطا فرمائی، جنہاں دے وچوں حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے بیٹی حضرت رقیہ عطا فرمائی، جنہاں دے وچوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بیٹی حضرت زینب عطا فرمائی، جنہاں دے وچوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بیٹے حضرت ابراہیم حضرت عبداللہ عطا فرمائے، جنہاں دے وچوں بیٹے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حضرت قاسم عطا فرمائے. حضرت ابراہیم اللہ تعالی نے حضور علیہ الصلوۃ والسلام نو حضرت ماریا قبطیہ دے وچوں عطا فرمائے. اے میرے محبوبہ میں تیریاں ساریاں بیویاں نو نجاساں تو پاک فرما دیتا ہے. حضرت خدیجہ نو پاک فرما چھڑیا ہے. حضرت خدیجہ او پاک باز خاتون نے، پاک باز خاتون ہے بیوہ سن لیکن پاک دامنی دا اے عالم ہے، پاک دامنی دا اے مقام ہے. پاک دامنی دی حالت ہے کہ کفار مکہ نے، مکہ المکرمہ دے لوکاں نے حضرت خدیجہ الکبریٰ نو طاہرہ دے لفظ نال یاد کرنا شروع کر دیتا سی. حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت سودا نال نکاح فرمایا.
حضرت سودا بھی حضور علیہ الصلوۃ والسلام دی بیوی تے سارے مومناں دی ماں. حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت جویریہ نال نکاح فرمایا تے جناب جویریہ رضی اللہ تعالی عنہا بھی حضور علیہ الصلوۃ والسلام دی بیوی تے سارے مومناں دی ماں. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت ام سلمہ دے نال نکاح فرمایا کہ جناب ام سلمہ نبی پاک علیہ السلام دی بیوی تے سارے مومناں دی ماں. حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح فرمایا تے جناب حفصہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی تے سارے مومناں دی ماں. جناب حفصہ رضی اللہ تعالی عنہا کون ہے؟ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی بیٹی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال نکاح فرمایا تے جناب عائشہ صدیقہ حضور علیہ السلام تو سلام دی بیوی تے سارے مومناں دی ماں. سارے مومناں دی ماں. حضرت صفیہ نال اپنے نکاح فرمایا تے جناب صفیہ رضی اللہ تعالی عنہا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بیوی تے سارے مومناں دی ماں. اے جناب ابو بکر صدیق دی بیٹی سارے مومناں دی ماں. حضرت عمر فاروق دی بیٹی حضرت حفصہ سارے مومناں دی ماں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ حضرت سیدنا ابو سفیان رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت ام حبیبہ حضور علیہ الصلوۃ والسلام دی بیوی تے سارے مومناں دی ماں. حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا حضور علیہ الصلوۃ والسلام دی بیوی نے تے سارے مومناں تیری ماں تے میری ماں. ایک ساڈی ماں روحانی ہوندی ہے تے ایک ساڈی ماں جسمانی ہوندی ہے. جن نے سانو جمیا ہے جن نے سانو جمیا ہے جن نے سانو پالیا ہے جن نے سانو سنبھالیا ہے جن نے سانو دودھ پلایا ہے وہ ساڈی حقیقی ماں ہے ساڈی جسمانی ماں ہے. تے جڑی دودھ پلاندی ہے جس طرح حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے وچ دائیاں ہوندیاں سن دودھ پلان والیاں رضائی ماواں ہوندیاں نے. یہ ساڈی جسمانی ماں ہے جن نے سانو جمیا ہے جن نے سانو پالیا ہے جن نے سانو سنبھالیا ہے. یہ ساڈی جسمانی ماں ہے یہ ساڈی خاندانی ماں ہے. تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے وچوں جناب خدا جا ساڈی روحانی ماں ہے. حضرت ام حبیبہ ساڈی روحانی ماں ہے. حضرت جویریہ ساڈی روحانی ماں ہے. حضرت حفصہ ساڈی روحانی ماں ہے. حضرت عائشہ صدیقہ ساڈی روحانی ماں ہے. حضرت سودا رضی اللہ تعالی عنہا ساڈی روحانی ماں ہے. جنہاں نے سانو جمیا ہے پالیا ہے سنبھالیا ہے او ساڈیاں جسمانی ماواں نے تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں ساڈی روحانی ماواں نے. جس طرح جسمانی ماں دا انکار نہیں کیتا جا سکتا اس طرح روحانی ماواں دا بھی انکار نہیں کیتا جا سکتا. بھائی یہ سنتا نہ پڑھیا کرو خطبہ ٹائم تے نہ سنتا نہیں پڑھنی چاہیے بیٹھ جانا چاہیے سنتا دا ٹائم بعد ملے گا. مہربانی. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں ساڈیاں روحانی ماواں نے تے انہاں روحانی ماواں دا کی مقام ہے. یا نساء النبی لستن کاحد من النساء. اے میرے نبی دیو بیویو اے مسلماناں دیو ماؤ تہاڈا مقام کسی عام عورت جیسا مقام نہیں. تہاڈا مقام ساریاں جہان دیاں عورتاں نالوں افضل تے اعلیٰ مقام. دنیا کی کوئی عورت 14ویں صدی کے اندر کوئی عورت نمازاں پڑھ کے نمازی بن سکتی ہے روزہ رکھ کے روزے دار بن سکتی ہے حج کر کے حاجن بن سکتی ہے نماز پڑھ کے نمازن بن سکتی ہے قرآن پڑھ کے کارن بن سکتی ہے
مجاہد جہاد کر کے مجاہدہ بن سکتی ہے، اللہ تعالیٰ دی راہ وچ اپنی جان قربان کر کے شہیدہ ہو سکتی ہے، مقرہ ہو سکتی ہے، محدثہ ہو سکتی ہے، عابدہ ہو سکتی ہے، شاکرہ ہو سکتی ہے، ساجدہ ہو سکتی ہے، راکعہ ہو سکتی ہے، اے اللہ تعالیٰ دی ولیہ ہو سکتی ہے، پر اے میرے نبی دیو بیویو جگ دی کوئی عورت تہاڈی مثل ہو سکتی نہیں، دنیا دی کوئی عورت تہاڈے نال دی ہو سکتی نہیں، اس واسطے کیوں تسی نبی بے مثال دے نکاح وچ آئیاں ہویاں ہو، جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی دی کوئی جگ دی عورت مثل نہیں ہو سکتی تے جدے نکاح وچ آئیاں نے اس نبی دی مثال کون ہو سکتا ہے؟ نبی دیاں بیویاں بھی بے مثل و بے مثال نے تے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام بھی بے مثل و بے مثال نے۔ السلام اے میم ہے اور میم دار، السلام اے میم ہے اور میم دار، السلام اے بے نظیرو بے مثال۔ ایک مقام، دوسرا مقام حضور علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے بارے خدا نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، نبی دیاں بیویاں سارے قیامت تک آن والے مومناں دیاں ماواں نے، جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی نو اپنی ماں مندا ہے سمجھو اپنے آپ نو ایماندار سمجھدا ہے، جڑا حضور علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے وچوں ایک بیوی نو اپنی ماں نہیں مندا سمجھو اپنے ایمان دی نفی پیا کردا ہے، وہ اپنے ایمان دا اقرار ہی نہیں کردا، ایمان دا اقرار تاں ہوے گا جے نبی پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں نو اپنیاں ماواں تسلیم کرے گا۔ تیسرے نمبر تے اسی تسی خدا نہ خاصہ فوت ہو جائی، مرنا تے ہے نا سارے نے، سب دا ایمان ہے نا مرن دے تے، ایمان دی صفتاں جدوں تسی پڑھدے ہو تے دوسری جڑی صفت ہے نا، دوسری صفت او دا آخری جملہ ہے کہ والبعث بعد الموت، اسی مرن تو بعد زندہ ہون دے تے ایمان رکھنے ہیں، مرنا سارے نے، بادشاہ میں بھی مرنا ہے، وزیراں بھی مرنا ہے، مشیراں بھی مرنا ہے، صدراں بھی مرنا ہے، ماڑیاں بھی مرنا ہے، تگڑیاں بھی مرنا ہے، چودھیاں بھی مرنا ہے، کمیاں بھی مرنا ہے، کافراں مرنا ہے، منافقاں مرنا ہے، ہندواں مرنا ہے، سکھاں مرنا ہے، دیریاں نے مرنا ہے، مسلماناں نے مرنا ہے، غیر مسلمان نے مرنا ہے، سارے نے مرنا ہے، کوئی بھی بندہ دنیا تے زندہ نہیں رہے گا، کلو نفس ذائقۃ الموت، ہر ذی روح نے موت دا ذائقہ، بولو بولو، ہر ذی روح نے موت دا ذائقہ، اور یہ بھی یاد رکھیا جے کھانا نہیں چکھنا ہے، کھانا نہیں چکھنا ہے، کھان وچ تے چکھن تے فرق ہوندا ہے، جنہیں کھا لیا مر گیا، جنہیں چکھیا وہ مردا نہیں جے، کیوں؟ رمضان شریف وچ افطاری تو پہلے کوئی بی بی افطاری دا سامان تیار کردی ہوئے تے نمک مرچ چکھن دے واسطے او ایک مسالے دا قطرہ جڑا ہے او زبان دے اوتے لا کے تھک دے چکھ لے آوے، پر او دا روزہ نہیں ٹوٹدا، جس طرح چکھن دے نال اے روزہ نہیں ٹوٹدا، رمضان دا روزہ نہیں ٹوٹدا، چکھن دے نال رمضان دا روزہ نہیں ٹوٹدا تے موت دا ذائقہ چکھن دے نال زندگی دا روزہ نہیں ٹوٹدا، چکھنا ہے کھانا نہیں، سارے نے مرنا ہے، وڈا بھرا خدا نہ خاصہ فوت ہو جاوے تے حدیث پاک وچ قرآن پاک وچ شریعت چاہتا ہے کہ اگر وہ چھوٹا بھرا ہے تو اپنی بھرجائی نال نکاح کر سکتا ہے، وڈا بھرا فوت ہو جاوے، وڈا بھرا فوت ہو جاوے او دی بیوہ دے نال او دا چھوٹا بھرا نکاح کر سکتا ہے، او دی عدت پورا کرن تو بعد، عدت گزرے،
عدت گزرن تو بعد چھوٹا بھرا وڈے بھرا دی فوتگی تو بعد اپنی پرجائی نال نکاح کر سکتا ہے. یہ تیرا میرا مسئلہ ہے. تو ایسا کر سکنا ہے, میں ایسا کر سکنا وا, مسلمان ایسا کر سکتے ہیں, صحابہ کرام ایسا کر سکتے ہیں, تابعین تبع تابعین بزرگان دین اولیاء کاملین قیامت تک آنے والے مسلمانوں کے وچوں کوئی مسلمان فوت ہو جاوے, اگر وہ چھوٹا بھرا ہے وہ اپنی پرجائی کے نال وہ عزت پوری کرن تو بعد نکاح کر سکتا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نال کوئی نکاح نہیں کر سکتا. حضور علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے نال حضور دے وصال فرمان تو بعد کوئی نکاح نہیں کر سکتا. یہ دیاں دو وجہ نے. پہلی وجہ یہ کہ قرآن پاک نے جڑی شان بیان فرمائی ہے نبی پاک نے صلوات والسلام دیاں بیویاں دی شان بیان فرمائی ہے کہ اے کہ اب ازواجہ امہاتہم, نبی دیاں بیویاں مسلماناں دیاں ماواں نے تے ماواں نال نکاح نہیں ہوندا. دوسری وجہ یہ ہے کہ وڈا بھرا فوت ہوئے گا تے چھوٹا بھرا دی بیوی نال نکاح کرے گا نا, او مرے گا تے فوت ہوئے گا نا, تے جنی دیر تک خامد زندہ وے او دی بیوی نال کوئی نکاح نہیں کر سکتا. بیوی دا خامد جنی دیر تک زندہ ہے کوئی دنیا دا فرد او دے نال او دی بیوی دے نال نکاح نہیں کر سکتا. اگر کرے گا تو نکاح دے اوتے نکاح ہو جائے گا, نکاح دے اوتے نکاح ہو گیا تو سمجھو اسلام دی حد ٹوٹ گئی. تے اسلام دی حد توڑن والا اسلام دے دائرے وچ نہیں رہ سکتا. دوسری وجہ یہ بیان فرمائی گئی کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے نال حضور دے وصال فرمان تو بعد کوئی نکاح نہیں کر سکتا. کیوں؟ اس واسطے نکاح اودی بیوی نال کیتا جاندا ہے جدا خامد مر جائے, جدا خامد مر جائے تے جدا خامد نہ مرے او دے نال او دی بیوی نال نکاح نہیں کیتا جا سکتا. قرآن پاک نے حدیث پاک نے شریعت پاک نے جڑی وجہ بیان فرمائی ہے کہ نبی کریم علیہ السلام سارے دیا بیویاں دے نال نکاح ہو سکتا ہے انہاں دی فوتگی تو بعد, لیکن نبی کریم علیہ السلام دیا بیوی نال نکاح نہیں ہو سکتا حضور دے وصال فرمان تو بعد. کیوں؟ اس واسطے نبی کریم علیہ السلام جس طرح وصال فرمان تو پہلے زندہ سن اس طرح وصال فرمان تو بعد بلکہ اس کو بھی زیادہ افضل تے اعلیٰ زندہ ہے. حضور علیہ السلام وصال فرمان تو بعد بھی بولو حضور وصال فرمان تو بعد بھی زندہ نے. اس واسطے نبی پاک نے صلوات و سلام دیاں بیویاں نو اللہ تعالی نے مقام عطا فرمایا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. میرے کیا کو سبحان اللہ. جنہوں اللہ دے قرآن نال پیارے آکھو سبحان اللہ. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے میرے نبی دے گھر والےو میں تمہوں ہر قسم کی نجاست دے کولوں پاک فرما چھڑیا ہے. حضرت خدا جانو بھی پاک کر دیتا ہے, حضرت ام سلمہ نو بھی پاک کر دیتا ہے, حضرت جویریہ نو بھی پاک کر دیتا ہے, حضرت حفصہ نو بھی پاک کر دیتا ہے, حضرت صفیہ نو پاک کر دیتا ہے, حضرت عائشہ صدیقہ نو پاک کر دیتا ہے, حضرت سودا نو پاک کر دیتا ہے, حضرت ام حبیبہ نو پاک کر دیتا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں ساریاں بیویاں نو خدا نے بولو حضور دیاں بیویاں نو خدا نے پاک کر دیتا ہے. اسی طرح نبی پاک نے صلوات و سلام دے جوائیاں نو بھی پاک کر دیتا ہے. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو پاک کر دیتا, حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ
انہوں اللہ تعالیٰ نے پاک فرما چھڈیا وے اے بھی میرے گھر والے نے، میریاں بیویاں میرے گھر والیاں نے، میری اولاد میرے گھر والی ہے، میریاں دھیاں میرے گھر والیاں نے، میرے پتر میرے گھر والے نے، اسی طرح میرے جوائی بھی میرے گھر والے نے۔ مت خیال کرو تہاڈا جوائی تہاڈا گھر والا ہو جاوے، نہیں ہو سکتا۔ تہاڈا جوائی تہاڈا گھر والا نہیں ہو سکتا، تہاڈا جوائی تہاڈا گھر والا نہیں ہو سکتا، یہ تہاڈے واسطے وے، لیکن میرا جوائی میرے گھر والا وے۔ حضرت علی بھی میرے گھر والے شامل نے، حضرت عثمان غنی بھی میرے گھر والے شامل نے۔ اس زمان سے حضرت علی دی نگاہ وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک صاحبزادی آئی ہے، جناب عثمان غنی دی نگاہ وچ حضور دیاں دو صاحبزادیاں آئیاں نے۔ حدیث پاک اٹھا کے دیکھو، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈا خاندانی سلسلہ چلدا ہے تہاڈے پتراں تو، تہاڈا خاندانی سلسلہ تہاڈے پتراں تو چلدا ہے، تہاڈیاں دھیاں تو نہیں چلدا۔ اپنا بیوی دی اگر برادری ہور ہوے، خامد دی برادری ہور ہوے، ویسے سارے مسلمان نے نا، کوئی ٹیما ہے، کوئی چٹھا ہے، کوئی جٹ ہے، کوئی بٹ ہے، کوئی رانا ہے، کوئی گرایا وے، کوئی راجپوت ہے، کوئی برادری نال تعلق رکھتا ہے، کوئی کسی برادری نال تعلق رکھتا ہے تو سارے مسلمان ہیں نا، مسلمان نے۔ خامد دی برادری ہور ہوے، بیوی دی برادری ہور ہوے، ہو جاوے نکاح دین نو مد نظر رکھدیا ہویا، اسلام نو شریعت نو مد نظر رکھدیا ہویا، خامد دی برادری ہور ہوے، بیوی دی برادری ہور ہوے، دوواں دا نکاح ہو جاوے، اولاد ہوے گی، او اولاد جڑی ہے کیڑی برادری اخوائے گی؟ جڑی خامد دی ہوے، جڑی باپ دی برادری ہوے گی نا وہ برادری کہلوائے گی۔ وہ دی وجہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈا خاندان، تہاڈی لڑی، تہاڈا سلسلہ، تہاڈا خاندان تہاڈے پتراں تو چلدا وے، تہاڈیاں دھیاں تو نہیں چلدا، پتراں تو چلدا وے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا خاندان میری دھی تو چلے گا، میری بیٹی حضرت فاطمہ تو زہرا تو میرا خاندان چلے گا، میری لڑی، میرا نسب، میرا خاندان، میری بیٹی حضرت خاتون جنت جناب فاطمہ تو زہرا تو چلے گا۔ اے جناب فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دے وچوں جناب امام حسن پیدا ہوئے، جناب امام حسین پیدا ہوئے، تاں دے فرمایا اے میرے بیٹے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا امام حسن بھی میرا بیٹا ہے، امام حسین بھی میرا بیٹا ہے۔ آپ خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں، مسجد نبوی دے سین دے اندر امام حسن آ گئے، امام حسین آ گئے، ننے منے بچے سن، سنبھل نہ سکے، گر گئے۔ حضور علیہ الصلوۃ والسلام اپنی آنکھاں نال ویندے نے پے، میرا نمازہ ڈگ پیا ہے، امام حسن بھی ڈگ پے نے، امام حسین بھی ڈگ پے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے خطبہ جمعہ خطاب کیتا، آپ صحابہ کرام دے مجمع نو چیر دے مسجد نبی دے سین وچ تشریف لے آئے۔ آپ نے اپنے نواسیاں نو اٹھایا، اٹھا کے کی کیتا، اپنی گود وچ بٹھایا، پھر ممبر دے اوتے جلوہ افروز ہو گئے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ایک پاسے امام حسن نو بٹھایا ہے، ایک پاسے امام حسین نو بٹھایا ہے، خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، خطبہ جمعہ ارشاد فرما رہے نے، ایک پاسے امام حسن نو بٹھایا ہویا ہے، ایک پاسے امام حسین نو بٹھایا ہویا ہے۔ عرض کیتی یا پروردگار عالم، اے میرے بیٹے نے، میں انہاں نال پیار کرنا وا، یا اللہ تم انہاں نال پیار فرما، تے میرے امتیاں وچوں جڑا انہاں نال پیار کردا ہے تو انہاں نال بھی پیار فرما۔ میں بھی پیار کرنا وا تے یا اللہ تم بھی پیار کر، تے میری امت وچوں جڑا انہاں نال پیار کردا ہے یا اللہ تو انہاں نال بھی پیار فرما۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک
بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا حضور دی ازواج حضور دی اولاد حضور دی آل حضور دیاں بیٹیاں حضور دے بیٹے حضور علیہ الصلوۃ والسلام دے نواسے حضور دیاں نوازیاں آل نبی اولاد علی تو ہے عین نور تیرا سب گرانا نور کا پڑھیے تو ہے عین نور تیرا سب گرانا اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ساری اہل بیت پاک اے صرف پانچ تن پاک نہیں بلکہ آل نبی اولاد علی سب تن پاک پانچ تن پاک حضور علیہ الصلوۃ والسلام دی بارکت جذب کی یا رسول اللہ تواڈے قریبی کون نے آپ نے فرمایا قرآن پاک جو ہے نا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا میں تواڈے کولوں کلمہ پڑھان دا معاوضہ منگنا وا حضور علیہ الصلوۃ والسلام نے واضح لفظاں وچ ارشاد فرمایا تواڈے کولوں میں کلمہ پڑھان دا معاوضہ منگنا وا قرآن پاک پڑھان دا معاوضہ منگنا نمازاں پڑھان دا معاوضہ منگنا وا دین تواڈے تک پہنچایا وے ادا میں معاوضہ منگنا وا صحابہ نے عرض کیتی یا رسول اللہ زمیناں تواڈے نال آ رہی ہے اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا خدا نے مینوں سرخ و سفید خزانیاں دا مالک بنا کے بھیجا مینوں زمیناں دی کوئی ضرورت نہیں عرض کیتی یا رسول اللہ اور کی پھر تیاں پیش کر دیے پتر پیش کر دیے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا ساری امت دے افراد میری اولاد نے ساری امت میری روحانی اولاد ہے میں روحانی باپ ہاں انہاں دا مینوں اے بھی کسی چیز دی کمی نہیں مینوں اولاد دی بھی کوئی کمی نہیں مینوں زمیناں دی بھی کوئی کمی نہیں مینوں سونے دی کوئی کمی نہیں چاندی دی کوئی کمی نہیں مینوں دنیا دے کسے مال و متاع دی کوئی کمی نہیں خدا نے فرمایا انا اعطیناک الکوثر میرے محبوبہ میں تینوں ہر نعمت عطا فرمائی ہے تے جڑی نعمت بھی عطا فرمائی ہے وہ قلت نال نہیں عطا فرمائی وہ کثرت نال عطا فرمائی وہ کثرت نال نعمت عطا فرمائی ہے مینوں تے کوئی تھوڑ ہی نہیں انما انا قاسم واللہ یؤتی حضور فرماندے نے خدا تعالی مینوں خزانے عطا فرماندا تے میں اگوں تقسیم کرنا خدا دے خزانیاں نو تقسیم کرن دے اوتے ڈیوٹی میری لگی ہوئی ہے تے خدا دے خزانیاں وچ کسے قسم دی کمی نہیں تے میری تقسیم وچ بھی کسے قسم دی کمی نہیں مینوں تے خدا تعالی نے ہر سب کچھ عطا فرمایا ہے یا رسول اللہ پھر دئیے کی کلمہ پڑھن دا سیدھا کی دئیے کلمہ پڑھن دا معاوضہ کی دئیے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کلمہ پڑھان دا صلہ اے منگنا کہ میرے اہل بیت نال میرے قریبیاں نال پیار کرے میرے قریبیاں دے نال محبت کریا جے پیار کریا جے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈے قریبی کیڑے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت علی المرتضی حضرت فاطمہ تو ظاہرہ حضرت امام حسن مجتبی حضرت امام حسین شہید کربلا اے میرے قریبی نے انہاں نال پیار کریا جے اے میرے قریبی نے انہاں نال پیار کریا جے صدقے جاواں میں اپنے مسلک تو صدقے جاواں تواڈے مسلک تو اللہ رب العالمین دی ذات بابرکات نے سانو کناں وچ پیدا فرمایا وے سانو انہاں وچ پیدا فرمایا وے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں نال بھی پیار کردے نے تے در والیاں نال بھی پیار کردے نے قریبی دو قسم دے نے نا حضور علیہ الصلوۃ والسلام دے قریبی دو قسم دے نے گھر والے تے در والے گھر والے کون حضرت علی حضرت فاطمہ امام حسن امام حسین گھر والے
حضرت خدیجہ گھر والے، حضرت ام سلمہ گھر والے، ام حبیبہ گھر والے، حفصہ گھر والے، عائشہ صدیقہ گھر والے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ایک گھر والے نے۔ گھر والے کون نے؟ ہے قریبی تے گھر والے کون؟ ابو بکر صدیق۔ گھر والے نے نا، گھر والے نے تے قریبی نے عمر فاروق، گھر والے نے تے قریبی نے۔ ایک روزے وچ حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اندر ابو بکر صدیق دی قبر، عمر فاروق دی قبر، جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی قبر مبارک نجف اشرف دے اندر، پر ہے گھر والے نے۔ نجف اشرف وچ حضرت علی دی قبر مبارک، پر ہے گھر والے نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی قبر مبارک جنت البقیع دے وچ، پر ہے گھر والے نے۔ حضرت ابو بکر صدیق دی قبر روزہ رسول وچ، پر ہے گھر والے نے۔ حضرت عمر فاروق دی قبر روزہ رسول دے وچ، پر ہے گھر والے نے۔ کوئی گھر والا قریبی ہے، کوئی در والا قریبی ہے۔ اسی در والے نال بھی پیار کرنے ہاں، گھر والے نال بھی پیار کرنے ہاں۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ، آپ دا جدو آخری ویلا آیا، دیکھو دنیا تو کوئی بندہ جاوے تے کسی شان دے نال جاوے۔ مسجد ہمسائے حاجی غلام مصطفیٰ فوجی صاحب، انہاں دی اہلیہ محترمہ وفات پا گئیاں نے۔ میں سنیا ہے کہ عشاء دی نماز پڑھن دے واسطے وضو کیتا سی، عشاء دی نماز پڑھن دے واسطے وضو کیتا سی۔ یعنی کڈی خوش نصیبی ہے وضو دی حالت وچ اللہ تبارک و تعالی دی بارگاہ چ حاضر ہو۔ دنیا تو جانا ہوئے اے دعا کریا کرو اللہ تبارک و تعالی لنگ پردے دے نال تے عزت و آبرو دے نال دنیا تو لے جاوے، ورنہ کئی تسی اس طرح مرن والے بھی ویکھے ہون گے، مرد وقت کڈا پیڑا حال، باقے دیاڑے نیلے پیر تے کالا منہ، ایڈا خوفناک حال ہوندا ہے کہ لوگ ویکھ کے توبہ توبہ کرتے، توبہ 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 توبہ۔ لیکن اے اللہ تعالیٰ دے نیک بندے دنیا تو جاندے نے، انہاں دا جانا بھی شان والا ہوندا، دنیا تے رہنا بھی عزت نال تے دنیا تو جانا بھی عزت نال۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ، آپ دا آخری ویلا آیا، آپ نے فرمایا میرے مریدو جاؤ فلانی گلی دے اندر فلانے محلے وچ ایک سیداں دا گھر ہے، اس گھرانے وچوں 2 شہزادے بلا کے لے آؤ، 2 سیدزادے بلا کے لے آؤ۔ مرید گئے، شاگرد گئے، جا کے بلا کے لے آندا۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے فرمایا ایک شہزادہ ادھر آ جا، دوسرے تو ادھر آ جا، درمیان وچ 4 پئی ہوئی ہے، ایک شہزادہ ادھر کھلو گیا، ایک شہزادہ ادھر کھلو گیا، ایک سیدزادہ ادھر کھلوتا ہے، ایک سیدزادہ کھبے پاسے کھلوتا ہے۔ فرمایا اے شہزادیا تو میرا سجا ہاتھ پڑھ لے، اے شہزادیا تو میرا کھبا ہاتھ پڑھ لے۔ جدو انہیں سجا ہاتھ پڑھ لیا، انہیں کھبا ہاتھ پڑھ لیا، آپ نے فرمایا دنیا والےو گواہ ہو جاؤ، احمد رضا دنیا تو جا رہا ہے، آلے نبی اولاد علی دے ہاتھاں وچ ہاتھ دے کے جا رہا ہے۔ احمد رضا دنیا تو جا رہا ہے، آلے نبی اولاد علی دے ہاتھاں وچ ہاتھ دے کے، ہاتھاں وچ ہاتھ دے کے جا رہا ہے، کیونکہ شان اس گھرانے دیے ویکے تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا۔ اے جناب فاطمہ تو زہرا دی شان ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا الفاطمہ تو بضعۃ منی، جناب فاطمہ تو زہرا میرے جگر دا ٹکڑا ہے، اے جناب فاطمہ تو زہرا میرے جگر دا ٹکڑا ہے۔ جناب فاطمہ تو زہرا دے پردے دی وجہ تو جناب اسرائیل علیہ الصلوۃ والسلام گھر وچ اپنے آپ قدم نہیں رکھ دے پے، اے جناب فاطمہ تو زہرا دی شان ہے۔ حضرت مولا علی شیر خدا دا مقام کیے،
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا خیبر دا موقع ہے 40 دن ہو گئے جنگ کردیا ہویا میں کل جھنڈا او دے ہاتھاں وچ دواں گا اللہ تعالی او دے ہاتھاں نال خیبر دا قلعہ فتح فرما دے گا اور اللہ رسول او دے نال پیار کردے نے او اللہ رسول نال پیار کردا ہے او کون سا جناب حضرت مولا مرتضی رضی اللہ تعالی عنہ اے شان نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھرانے دی کہ تو ہے عین نور تیرا سب گرانا نور کا میرے کے بلند والا پڑھیے کہ تو ہے اب گرانا نوجوانوں گانے گاندے ہو گلیاں بازاراں دے اندر موبائلاں دے تے لا کے کدی کسے نوں سناندے ہو کدی کسے نوں سناندے ہو تہاڈیاں زباناں گانے گان واسطے نہیں تہاڈیاں زباناں نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نعتاں پڑھن واسطے نے کہ او کم کر لیا نہیں فرماندے تے آ کم کر لیا کیوں منہ بند کیتا جی منہ کھولو اپنی آواز نوں ایک دوسرے نال تولو مل کے پڑھو تو نور تیرا سب نور کا تو ہے نور تیرا سب گرانا جدا پنجتن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں او دے چوں یاراں دا یار نہیں او تے جنت دا حقدار نہیں لکھ نفل نمازاں پڑھ پاوے لکھ لمے سجدے کر پاوے جے آل نبی دا دشمن تو تیرا ہونا بیڑا پار نہیں تو ہے عین نور تیرا سب گرانا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سر داد نہ داد دست درد سے یزید حقا کے بنا لا الہ اس حسین یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھرانے دی شان اج کوئی گھرانہ اس گھرانے دے نال دا ہو سکدا ہے بڑے بڑے امیراں دے گھرانے بڑے بڑے فقیراں دے گھرانے بڑے بڑے درویشاں دے بڑے بڑے پاک دا بازاں دے گھرانے بڑے بڑے دولت منداں دے گھرانے پر صدقے جاواں اس گھرانے دی کی شان ہے جس گھرانے دے بوئے دے اوتے آ کے حضرت اسرائیل بھی کھلوتا ہویا حالانکہ اسرائیل علیہ السلام نو کسی دے کول آن دی اجازت ہی لوڑ ہے وہ بڑے بڑے بادشاہاں دے کول گیا ہے کوئی اجازت ہی لوڑ نہیں پئی بڑے بڑے وزیراں کول بڑے بڑے مشیراں کول بڑے بڑے صدراں دے کول بڑے بڑے پھنے خاواں دے کول بڑے بڑے لین لاٹاں دے کول بڑے بڑے بدماشاں دے کول بڑے بڑے دہشت گرداں دے کول بڑے بڑے دماغ پھیریاں دے کول گیا ہے انہوں کوئی اجازت دی ضرورت نہیں حتیٰ کہ اللہ تعالیٰ دے 1 لاکھ تے کئی ہزار نبیاں دی بارگاہ چ حاضر ہویا ہے اجازت دی لوڑ نہیں صحابہ کرام کولو حاضر ہویا وے اجازت دی لوڑ نہیں بڑے بڑے لین لاٹاں دے کول گیا ہے اجازت دی لوڑ نہیں بوا بند ہے پھر بھی آ گیا بوا کھلا ہے پھر بھی آ گیا جے بوا کھلا ہے پھر بھی آ گیا بوا بند ہے پھر بھی آ گیا وے لیکن صدقے جاواں ایس گھرانے تو جس گھرانے میں آن واسطے اسرائیل علیہ الصلوۃ والسلام ہاتھ بن کے بوئے ہوتے پھروتے ہوئے کیسی شان اس گھرانے دی کہ بے اجازت جن کے گھر اسرائیل آتے نہیں بے اجازت جن کے گھر اسرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت یہ گلاں باتاں صرف ساڈے واسطے ایک رسمی رواجی نہیں پچھلے دنوں تسی حضرت امام حسین دا ذکر سنیا واقعہ کربلا دے کچھ پہلو سنے نے کربلا دے درسگاہ دے سبق تسی سنے نے پچھلے دنوں دے وچ لیکن یہ سبق جڑے نے صرف یہ نہیں کہ سن لیا کہ چلو سال بعد پھر سن لیا آئندہ سال پھر سن لیا اس تو بعد آئندہ سال پھر سن لیا یہ سبق صرف اور صرف سنن واسطے نہیں یہ دستگاہ کربلا وچوں جڑے سانو سبق ملتے ہیں پہ انہاں سبقاں نو یاد بھی رکھنا ہے تے انہاں دے اوتے عمل بھی کرنا ہے او کما حق ہو تے عمل اسی تسی نہیں کر سکتے
لیکن کم از کم جنی کو توفیق جنی کو ہمت ہے وے جنی کو طاقت ہے وے انہاں کو تے عمل کرنا چاہیے وے اج ساڈے وچ پہلے نمبر تے علم دی بڑی کمی تے جنہاں کول علم ہے وے نا انہاں کول عمل دی بڑی کمی تے عمل دی کمی دی وجہ تو سب کچھ ہون دے باوجود پھر بھی بڑیاں بڑیاں تسی کمیاں محسوس کردے ہو بڑیاں بڑیاں کمیاں سر تو لے کے پیراں تک بندہ ٹیپ ٹاپ ٹینشن ہوے نا تے ویکھن والا آندا پتہ نہیں یہ کولوں تے کدی دکھ لنگھیا ہی نہیں ہے یہ تے پتہ نہیں کڈا کو سوکھا ہے کڈا کو مطلب کہ ایسا تے عشرتاں کردا ہے اور کنیاں کو موجہ پیا کردا ہے لیکن اگر تسی اودے کول سن کے ویکھو نا تے پتہ انج لگے گا پتہ نہیں دنیا وچ اے دے نال دا کوئی دکھی ہے ہی نہیں اے دے نال دا کوئی دنیا وچ دکھی ہے ہی نہیں پتہ انج لگے گا کیوں وجہ ہی ہے کہ درس قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا تو یہ زمانے نے زمانہ نہ دکھایا ہوتا عمل دی کمی ہے عمل دی کمی ساڈے وچوں کنے کہ مسلمان بھن بھرا ایسے نے جڑے 5 وقت دی نماز پڑھتے ہیں یہ کمی نہیں ہے عمل دی کنی کمی ہے علم ہے سب کولے کہ نماز فرض عین ہے جنازہ فرض کفایہ ہے سب نو پتہ ہے لیکن فرض نماز دے واسطے فرض عین دے واسطے کنے دوست احباب مسجد وچ آندے نے کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سانو جاندے جاندے سبق نہیں دیتا کہ میرے نبی دے میرے نانے دے نواسیو میں اپنا سر مبارک سجدے وچ کٹا رہا ہاں کہ تسی نماز نہ چھڈیا جے اور ایسے نماز نو تواڈے تک پہنچان دے واسطے میں سر سجدے وچ کٹانا وا حسین گر نہ شہید ہوتا تو آج گر گر یزید ہوتا اگر حضرت امام حسین خود شہید نہ ہوندے یا اپنا کنبہ نہ اللہ تعالیٰ دراز قربان کر دے تے اج کی ہونا سی اج گھر گھر وچ یزید ہونا سی اے مسجد اے منبر محراب مدرسہ قرآن ایمان اے جو کچھ بھی سانو ملیا وے امام حسین دا صدقہ ملیا اس قرآن دی قدر پوچھنی ہے تے پوچھو انہوں جنہیں نیزے دی نوک دے اوتے تلاوت کیتا اس قرآن پاک دی تلاوت دی قدر پوچھنی ہوئے تے پوچھو انہوں جنہیں نیزے دی نوک دے اوتے تلاوت کیتا اور اس نماز دی قدر پوچھنی ہے تے پوچھو انہوں جنہیں سر سجدے وچ کٹا دیتا تے اس واسطے جڑی چیز تانوں ملی ہے نا مفت دی او دی قدر کرو پیسے لا کے دولتاں لا کے تے چیز دی قدر تے ہر کوئی کردا وے اے مکان بناندا لاکھاں روپیہ لا کے زمین لیندا وے لاکھاں روپیہ لا کے تے دی ایک چیز تھوڑی جی چیز دا نقصان ہو جائے نا تے او گرمی چ آ جاندا تینوں نہیں پتہ یہ چیز میں مر کے بنائی ہوئی ہے اے مکان میں مر کے بنایا دکان میں مر کے بنائی ہے تے تینوں دی کیئر کرایہ داراں نوں دتا ہوے نا مکان تے او نہ کیئر کرن تے مالک مکان کہندا تینوں نہیں پتہ میں لاکھاں روپیہ لا کے مر کے میں مکان بنایا وے تے تینوں قدر ہی کو نہیں ہے یعنی لاکھاں روپیہ لا کے چیز بنائی ہوئے تے اودی ہوندی ہے قدر یہ دنیا دا سامان ہے یہ جڑا ہے یہ دنیا دا سامان ہے اے نماز روزہ حج زکات مسجد منبر محراب قرآن یہ سب کچھ اے آخرت دا سامان ہے وہ دنیا دا سامان ہے اے آخرت دا سامان ہے تو دنیا دے سامان دی قدر کر دیو آخرت دے سامان دی بھی قدر کریا آخرت دے سامان دی بھی قدر کریا کرو اے کربلا کی خاک تو اس احسان کو نہ بھول تڑپی ہے تجھ پہ لاشے جگر گوشائے بطول سر کٹ کے چڑھ جائے تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اہل بیت پاک دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھرانے دے نال محبت کرو پیار کرو تے محبت پیار کرن دی نشانی ایک اے وی ہے کہ انہاں دے نقشے قدم دے اوتے چلیا سکا مکا دعویٰ کر دیتا جائے تو کوئی پیار محبت نہیں ہوندی جنہیں دیر تک محب اپنے محبوب دے نقشے قدم دے اوتے نہ چلے اللہ پاک دی بارگاہ وچ دعا ہے خدا تعالیٰ دی ذات بابرکات سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھرانے دے نال زیادہ تو زیادہ پیار محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمد للہ